بیٹھے ہوئے نے اللہ کو پر نبی دی سیرت ویکھیا جی حضرت انس رضی اللہ عنہ فرماتے ہیں 10 سال میں سونے نبی دی خدمت گزارے 10 سال میں میرے نبی کبھی مینوں نہیں جھڑکیا کبھی مینوں تھپڑ نہیں ماریا کبھی مینوں مندا نہیں بولیا تے معذرت نال ساڈے تے گائے کوئی مسئلہ بن جائے خادم دے کول کوئی غلطی ہو جائے اسی جناب نہیں پہنی تھپڑ مارنے اسی گالیاں دینے خاندان پڑھن لگ جانے نسلاں لگ جانے تنخواہ کٹ لینے ٹھڈے مار کے دڑا دینے اے نام ویرو اپنے ملازماں نال جناب کریا کرو میرے پیغمبر دنیا گزار ہے آقا فرماتے ہیں الصلاۃ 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 وما ملکت ایمانکم فرمایا لوگوں نماز پڑھیا جے اپنے متحد لوگ اپنے خادماں دے نال چنگا سلوک کریا جے حضرات محترم بی بی کی گل سی مارنیاں تے دھکے دینے تے گالیاں دینے اے مومن بندے دا شکار ہے اللہ اکبر اللہ دے بندیا انہاں وچ نرمیاں پیدا کر محبت کرنے والا بن جا پیار کرنے والا بن جا سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماتے 10 سال گزارے سنے نبی نال اللہ دے نبی پاک دا کیونکہ بچے سن میرے نبی کو کام کرا لے جا بیٹا سے کام کر گیا حضرت انس رضی اللہ عنہ فرماتے میں گھروں باہر آندا باہر بچے کھیل رہے ہوندے میں بھول جاندا تے بچے نال کھیلن لگ جاندا حتا کہ نبی پاک انتظار کر کے میرے پیچھے آ جاندے تے مینوں آ کے تم پکڑ نہیں دے آندے انس میں تینوں کتے گلایا سی تے میں کو معصوم دے تیرے نال کہنا سونے میں بھول گیا مینوں یاد نہیں گیا میرے نبی تھپڑ نہیں سی مار دے گالی نہیں سی دے بندہ نہیں سی بول دے میرے نبی سینے لا کے پیار کر دے تے فرماندے انس کوئی گل نہیں چل میرا پتر ہن دوڑ جا تے کام کر کے آنا اللہ کو اکبر کیسی سیرت میرے پیغمبر دی سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرض جان والے ہو میرے نبی دی سیرت دا پیغام لے لو متحد لوگ جڑے نے جڑے تواڈے جناب حضرات محترم مزدور نے جڑے تواڈے خادم نے نوکر نے انہاں سلوک چنگا کرنا چنگا جویں میرے نبی نے کیتا ہے کیویں دا سلوک میرے نبی نے کیتا ہے اے صفت جن انس نے بیان کیتی ہے آقا دی سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینوں جھڑکیا دبایا ہی نہیں آقا دیا سونی جیا جگ وچ آیا ہی نہیں اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں آقا دیا جگ وچ آیا ہی نہیں ایک دن ماں ایک کہنے کی سنو میرا بچہ چھوٹا ہے بڑی خدمت بھی پتہ نہیں کرتا ہے کہیں پر میں نہیں بڑا اچھا بچہ ہے بڑی خدمت کرتا ہے جب ماں بھی دی سنو پھر دعا ہی کر دیو میرے پتر دے حق اندر کوئی برکت دی دعا ہی دے چھڑو میرے بیٹے نو اللہ یہ حوصلہ بھی اللہ نے ماں باپ نے دیتا ہے وگرنہ سدا بھرا بھی بھرا دی ترقی برداشت نہیں کرتا اے اپنے بیگانے ہو جاندے نے حسد کرن لگ جاندے نے ماں باپ کہندے نے ماں باپ والدین کہندے نے اللہ جڑی ساڈے تے بیتی ہو میری اولاد تے کدی نہ بیتی آپ کتنا جو ہوتا ہے ماں لوگوں نے گھر کام کر دیے بیٹے نو پڑھن بھیج دی بیٹی نو پڑھن بھیج دی تسی نوں نال لا لو مزدوری دیندے نے نہیں تاں ہی تے پڑھا رہے ہیں کہ ساڈے طرح نوں دھکے نہ کھانے پے اسی بڑے ہو کے ماں باپ دی گل پہ جاندے اپنے والدین دا ہی گربان پکڑن لگ پیندے ادب کریا کرن والدین دا جنہاں قربانیاں تیرے واسطے دتیاں اپنا نہیں سوچیا تیرا سوچیا اپنے واسطے نہیں کمایا تیرے واسطے کمایا اپنے واسطے کچھ نہیں بنایا تیرے واسطے بنایا میرے آپ والدین دا ادب کرنا ہے میری بہناں ماں باپ دی عزت کی پاسداری کرنی ہے ماں ہے نا ماں کہنے لگی اللہ دے نبی سنیو محبوب جی اللہ دے پیغمبر جی میرے بیٹا اگر خدمت کرتا ہے تینوں کوئی دعا ہی دے چھڑو نہ برکتاڑی صحابیوں نوں پتہ ہے دعا لب گئی بیڑا بننے لگ جانے اللہ اکبر تے میرے کریم آقا نے دعا دے دیتی اللہ آقا فرماندے نے اللہ سونیا میرے انس بن مالک دی عمر وچ برکت پا دے اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے ایک روایت وچ آندا ہے اللہ انس بن مالک دے جنت نوں واجب فرما دے میرے نبی نے دعا دیتی کہ جان دیو اللہ اکبر ڈاک امیر دے رہن والے ہو گردو جواب دعان والے ہو میرے پیغمبر دی دعا دا ثمر کی لبیا
107 سال یا 103 سال کی عمر دنیا میں میرے حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے پائی ہے. میرے نبی نے اولاد کی برکت دی دعا دی. حضرت انس رضی اللہ تعالی عنہ دی زندگی دے اندر حیاتی دے اندر آپ کے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی. 100 نال بھی زیادہ. آپ اپنے بچے تے بیٹھے لوگ جایا کرتے سن. اللہ نے اتنی کثرت اولاد عطا کی تھی کہ میرے نبی نے ماں کی برکت دی دعا کی تھی. حضرت انس خود فرماتے ہیں لوگوں نے بڑے بڑے باغ مدینے اندر ایک باغ میرا بھی مدینے اندر لوگوں نے باغ سال وچ ایک بار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 بار پھل دیندا ہے. ان صلاتک سکن لہم. میرے نبی دی دعا نبی دعا تے جنوں نب گئی اللہ نے رنگ لا چھڈے رنگ لا چھڈے. اللہ اکبر نے کرم سنن دے بعد میرے دل اندر بھی خیال آتا ہے اور تواڈے دل اندر بھی خیال آتا ہے یار انج دی دعا رحمت سانوں ہی نہ بجائے انج دی برکت والی دعا دے تے اسی بھی حقدار بن جائیے نا اللہ سانوں ہی نہ بنا دے. اگر چاہتے ہو سونیو ویرو مسجد ہاتھاں جان والیو میرے بھائی کاری شہید آفتاب شامتی دعوت تے آن والیو مسلمان ویرو اگر تسی چاہتے ہو ہن انتہائی توجہ کریا جے میری گفتگو تے میں 2-4 کام نے تے جناب عمل دسن لگا. اگر تسی کرن لگ جاؤ میرے نبی دی دعا رحمت والی تسی نہیں حاصل کر سکتے ہو. حضور دی برکت والی دعا جنہیں اللہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نوازیا حضرت عروہ رضی اللہ عنہ نوازیا. میرے پیغمبر نے اس طرح تانوں بھی اللہ رحمت نال نواز دین گے برکت نال نواز دین گے. پہلی حدیث سنیا جی محبوب فرماتے ہیں جیڑا بندہ اللہ سنیا جیڑا بندہ عصر دی نماز پڑھے عصر دی ظہر تو بعد تے مغرب تو پہلے درمیانی نماز جڑی ہے عصر والی نماز فرمایا اللہ سنیا جیڑا عصر دی نماز پڑھے تے فرضاں تو پہلے 4 رکعت نفلی نماز پڑھے. نفلی نماز اللہ دی رضا واسطے 4 نفل فرضاں تو پہلے پڑھے. آقا فرماتے ہیں رحیم اللہ رحیم اللہ. اللہ سنیا تو رحمت نال نواز دے تو برکتاں نال نواز دے. اللہ اکبر. جڑا بندہ عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھتا ہے میرے کملی والے دی دعا دا حقدار ہے بندہ. یا اللہ لے لو میرے پیغمبر دی دعا لے لو میرے نبی دی برکت والی دعا. عصر کی نماز پڑھیا کر تے عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر. کملی والے دی دعا نہ بجائے گی. دوسرا عمل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا آقا فرماتے ہیں اللہ دے نبی نے اس بندے واسطے بھی برکت دی دعا کی ہے جڑا بندہ لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کرے. لین دین دے معاملات اندر تسی جناب زمیندار ہو تسی دکاندار ہو تسی پراپرٹی ڈیلر ہو جڑا بھی کاروبار کردے ہو لین دین وچ آسانیاں پیدا کر. چیز دینی ہے تے آسانیاں پیدا کرنیاں نے چیز لینی ہے تے آسانیاں پیدا کرنیاں نے. اللہ اکبر. اسی جناب چیز دینی ہوے پھر بھی سختیاں چیز لینی ہوے پھر بھی سختیاں نہیں آسانیاں پیدا کریا کر. اللہ دے بندے جاننا ہے جڑا دنیا تے اللہ دے بندیاں واسطے آسانی پیدا کردا ہے اللہ دے واسطے آخرت تے آسانیاں پیدا کر دیندے نے. اللہ اکبر. آسانیاں پیدا کریا کر. اللہ اکبر. جڑا بھی لین دین اے بیٹیاں دے رشتیاں دا بھی تے لین دین ہوندا ہے اے دے وچ بھی آسانیاں پیدا کرے. اسی اتنا مشکل کر دیتا ہے اس کام نو. نکاح مشکل ہو گیا تے زنا عام ہو گیا. نکاح تے ایڈی سختی کر دیتی ہے رشتہ کرتے. سکی بہن دے بیٹے نو رشتہ نہیں دیاں گے سکے بھائی نو نہیں دیاں گے. اوتھے نہیں کرنا ایتھے نہیں کرنا. اوتھے کرنا ہے جتھوں گڈی چنگی لبے اوتھے کرنا ہے کوٹھی چنگی. ساڈا پتر نہیں پھر PhD سکالر ہے. گڈی کڑی دیو گے کوٹھی کڑی دیو گے کنا کمال دیو گے سانوں. او ظالما انہیں اپنی 18-20 سال کی بیٹی اپنے جگر کا ٹکڑا دل میں توڑ چھڑیا. اج انہیں رکھ دیا وہ پیچھے گڈی کڑی تے کوٹھی کڑی تے ماں کہہ رہی ہوندی ہے میرے پوت نوں پھر کنے تولے دی سونے دی تسی انگوٹھی پانی ہے. اچھا تواڈے پنڈ تے چوک ہے جڑا بندہ کھڑو کے آکھے آجی 10 روپے دے آ جے 10 بھوک لگی ہوئی آندے نے منگتا ہے. اے جڑا سوہریاں تو انگوٹھی منگے بڑا منگتا ہے. اے جڑا سسرال نوں ڈیمانڈاں کرے مینوں گڈی چاہیے مینوں کوٹھی چاہیے مینوں پلاٹ چاہیے بہت بڑا منگتا ہے. ایویں حقیقی منگتا اینیاں ڈیمانڈاں اینے لوگ دکھی کنے غریباں دیاں بیٹیاں گھر کڑیاں ہو گئیاں تواڈیاں ڈیمانڈاں دی وجہ کر. کئی بزرگ
بیٹیاں کیسے بیچارے خوشیاں کرنیاں 4 بیٹیاں میں کنو پلاٹ لے کے دیا 4 بیٹیاں کنو میں گڈی لے کے دیا کنے ویاواں بیٹی نکاح مشکل کا خوشی نہ ہو گیا اللہ دے بندیو نکاح نو آسان کرو بیٹیاں والے نو کم کر تسی کو خدا دا خوف کریا تیاں والے دی بھی بڑی اونچیاں نگاہاں ہوندیاں انہاں بھی سکے بھرا نو رشتہ نہیں دینا قریبیاں نہیں دینا میں اسی اوتھے بیٹھا جہاں 10 مرلے دی کوٹھی چنگی بنی ہوے گڈی چنگی ہوے سرکاری ملازم ہوے 2 لاکھ تو گھٹ تنخواہ نہ ہوے اسی اوتھے رشتہ دینا نماز پڑھے یا نہ پڑھے دین دا پتہ ہوے یا نہ ہوے کوئی مسئلہ نہیں گڈی تے چنگی ہے نا کوٹھی تے ہے نا اودے کوئی پتہ نہیں کیڑی گل ہے نماز دے اے کیڑا کام میں بندے نو جاننا سیالکوٹ دے علاقے اپنی عالمہ بیٹی ہے چکر اندر کوٹھی چنگی ہے گڈی چنگی ہے تنخواہ ہوتی ہے سرکاری ملازم ہے بغیر تحقیق کرن دے مرضی نال عالمہ بیٹی بیاہ کر بعد پتہ لگا کہ بندہ اپنی بیٹی نو جہنم دا بانر بنا چھڑے کدی دینداری بھی ویکھیا کر نمازی بھی ویکھیا کر ساڈے اپنے جڑے بچے اچھے ہوندے نے نمازی ہوندے نے دیندار رشتہ او کہندے بھی نے انہاں دے والدین ساڈے گھر پیغام بھی کلاندے نے اسی پھر نہیں رشتہ کرتے حالانکہ نبی پاک نے فرمایا کوئی ایسا نوجوان نکاح دا پیغام کلاوے جہدے کردار تو تسی واقف ہو جہدے ایمان تو تسی واقف ہو اونوں نہ انکار کرو ورنہ فساد پھیل جائے گا اسی اپنے نوں نہیں رشتہ دے گڈی کوئی نہیں نہ کوٹھی کوئی نہیں انہاں نوں دی گڈی چنگی ایک گل یاد رکھو فقیر دی نوں گڈیاں کوٹھیاں مل کے دتیاں پھر عزت نہیں لبنی پھر لتر ہی لبنے نے معذرت نال پھر نہیں ہونا پھر دوجے ایک دن کوئی روندی آنی ہے دینداری بھی بے فیصلہ بعد وچ ایک بزرگ کروڑا پتی آدمی تے مینوں کہن لگے مولانا کوئی دیندار جا بندہ لگو یار میں بیٹی جوان ہو گئی آج میں اپنا رشتہ کرنا کروڑا پتی بندہ تے کروڑا پتی لبنا پینا میں چلا گیا بھی آپ کو ضرورت ہے ہمیں پکا رہے ہیں جواب بعد سب کہیں پھر چنگا پتا چلتا اگلے جو میں فون آ گیا کہ آؤ بچی کا نکاح ہے تو تھوڑی دعوت بڑے ایڈوانس ہو نکاح بھی ہو گیا تو دعوت بھی چلے گئے تو میں دیکھا جہی لڑکے نال بیٹی بیاہ کی کوئی کال میں نہیں بیٹی کا ڈرائیور تو میں کہا تھا تینوں جان دے ہو تحقیق کی جی میں جاننا ہے تو 2 مرلے کا مکان ہے تھی کروڑا پتی بندے کہنے لگے آپ کی کرنا ہے بیٹی کا حصہ نہیں دینا جو 1.5 کروڑ 2 کروڑ آئے گا آپ مکان بنا کے اپنا کاروبار سانوں کی ہے اسی تو حصہ رکھنا ہی میں پوچھ کرتے ہیں کہ میں دبا کتوں ہے آدھا جی نے تمہیں کیا سی انہوں نے کیا سی انہوں نے کیا بھی یار کیا منڈا ایماندار چاہیے میرے نال چلی بڑا اچھا یہ بلا کے ایک ہی سوال پوچھا اسی تو پوچھنے آنا بھی گڈی کہڑی ہے کوٹھی کہڑی ہے تعلیم کنی ہے تنخواہ کنی ہے مکان کنے زمین کنی ہے انہیں پوچھا پتر 10 فجر کی نماز کتنے منٹوں میں ہوئی سی انہوں نے 4:30 بجے ہوئی سی کہنا جو میں نے نکاح ہے انج بھی شادیاں ہو جاتی ہیں انج بھی نکاح ہو جاتے ہیں جے دیندار بندہ ہوے تا ساڈیاں ڈیمانڈ نہیں مکتیاں اللہ دا نام جے آسانیاں پیدا کریا کرو آسانیاں پیدا کریا کرو میرے پیغمبر نے ایک عورت نے کیا سنو میں نکاح دی عادت رکھنی میرے نبی فرمایا میں نہیں رکھنا نکاح دی عادت توجہ کریا جے غور کریا جے حضرات مغرب میں جوان اٹھیا اتنا اللہ کے نبی جی میرا کرا چھڈو اتنے نکاح کیا کا فرماتے ہیں کوئی ہے تیرے کول کچھ ہے اللہ میرے کول کچھ بھی نہیں راجا تاجا گلاب کے کو پتل دا چھلا مندری کوئی شے لے گیا تیرا نکاح کریے وہ گھر گیا اودے کول وہ بھی کوئی واپس آ کے تعالی نے کوئی آپ نے کہا پھر میں جگہ ہے کچھ نہیں تے کی کریے تیرا بیٹھ گئے تھوڑی دیر بعد پھر اٹھیا اللہ کے نبی میرے قرآن پاک کی فلانی صورت بھی یاد ہے فلانی بھی یاد ہے فلانی بھی یاد ہے نبی پاک نے فرمایا جا پھر تیری بیوی نے لے جے میں ایسا یاد کرا چھڈی تے تیرا حق مہر بن جائے کدی انج بھی نکاح میرے نبی تے انج لوگاں دے روڑے نوں پاندے سن تے انج ملاپ کراندے سن اللہ اکبر اوے سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا بندن دکھیاں دے غم آیا بندن میرے نبی دکھ بڑھدے سن اسی دکھ دینے ہاں اسی دکھ دینے ہاں نا دکھ نہ دیا کر بندن دکھیاں دے غم آیا کون ہے اللہ کو میری پوری تقریر اندر جڑا نہیں بولیا اونے بولن
چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چومن جبریل قدم آیا چومن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کون ہے جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اور جدی کل کائنات رعایا امت دا بڑا حاکم آیا امت دا بڑا حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا تیسرا غلط رات محترم نبی پاک کی دعائیں رحمت حاصل کرنا تیجا عمل پتہ نہیں کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے نبی نے اس جوڑے نے دعا دیتی ہے رات نو این میاں بیوی کارے چلام کردے پہنے عورت دی آنکھ کھلی عورت دی وہ نے اپنے خاوند واقعہ اٹھنا کرنا پالیا آپ رب نو منا لئیے نماز تہجد پڑھیے اٹھیا نہیں وہ نے اپنے خاوند دے چہرے تے پانی دے چھینٹے مارے تے خاوند نو اٹھا لیا تے کوئی اج ماں بہنا سن رہی نے کہ اج دی تقریر سن کے سویرے کوئی اٹھا لے تے گاڑی نہ پے جائے وہ بیچاری کبھی راتی مولوی صاحب نے دسیا عمل بڑا اچھا جی تو مارے پانی دے چھینٹے تے اگوں آن کرواڑا وہ چھینٹے مارے پانی دے تے پھر تیری زبان دی نسلاں پڑ چھڑ یہ کی ہوندا ہے ضرورت کی نہیں ملے اٹھا چھڑے بچہ بھی دوڑا چاہیے تے جنے چھینٹے مار کے اٹھایا ہوندا کی بنے گا بیچاری اے نبی پاک دی حدیث تے اگر کوئی عورت کر لے تے اللہ دا شکر ادا کرے کہ اللہ نے مینوں نیند دی ادا کریں ایسی بیوی جو ہون تے شکر ادا کرے رب دا کہ اللہ نے تینوں تہجد گزار کے دی نچن والیاں ٹپن والیاں ڈرامے کرن والیاں تے اللہ ہزاراں نوں دتیاں وہ بڑا خوش نصیب ہے جنوں اللہ نے دیندار دی اللہ اکبر فرمایا بیوی اٹھی خاوند کو اٹھایا نہیں اٹھیا انہیں پانی دے چھینٹے مارے اٹھا لیا خاوند اٹھیا انہیں اپنی بیوی نوں اٹھا لیا یہ کام اوکھا ہے بیوی نوں کون اٹھا لے یہ بھی کام بڑا ہوتا ہے پر بیوی نوں اٹھا لیا حدیث سے بیوی نوں نہیں اٹھایا اٹھ کرنا والی اپنا نماز تہجد تے دونوں آ کے وضو بنا کے اپنا آرام چھڈ کے اپنی نیند چھڈ کے نماز تہجد پڑھنے واسطے کھڑے ہو گئے اللہ دے نبی فرماندے نے اللہ رحیم اللہ سونیا اس جوڑے نوں رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے دعا میرے نبی دی میری بہناں چاہنی ہے میری اولاد میری تابعدار بنے میرا خاوند میرے حقوق دی پاسداری کرے میرے ویر جان میری بیوی میری شکر گزار ہوے میری بیوی میری عزت دی محافظ بن جائے تے نماز تہجد پڑھیا کر بیوی نوں پڑھا کر میری بہناں نماز تہجد پڑھیا کر خاوند نوں پڑھا کر آسمان تو خیر و برکات دا نزول ہوئے گا تیرے گھر وچ رحمتاں اترن گیاں کیونکہ میرے نبی دی دعا ہے میرے نبی دی دعا ہے کہ اللہ اپنے پیغمبر دیاں دعاواں رد نہیں کردا ان صلاتک سکن لکم سونیا پاڑیاں دعاواں پڑھی امت نوں بڑا فائدہ پہنچاندیاں نے بڑیاں کام آندیاں نے اللہ اکبر توجہ کریا جے ایک حدیث اور سنو کیا پتہ ختم کر دئیے مکا دئیے ایک عمل اور نوٹ کر لو محبوب فرماتے ہیں اللہ سونیا اس بندے دا چہرہ تر و تازہ رہے وہ بندہ باد و شاد رہے خوشحال رہے کیڑا بندہ اللہ اکبر فرمایا جڑا میری حدیث سندا ہے پھر کیویں سندا ہے اونوں یاد کر لیندا ہے پھر وہ حدیث سن کے لوکاں نوں بھی سناوندا ہے اگے بھی پہنچاوندا ہے ساڈے نوں نے ملن لو جی سانوں کیڑا اس گل دا علم ہے اور یہ حدیث ایک سننی تے پھر اسی کتے کتے دا
نبی پاک فرماتے ہیں بلغوا انی ولو آیا، فرمایا ایک آیت کا انعام یہ، ایک حدیث کا انعام ہے، لوگاں تک پہنچا چھڈو تواڈے تے فرض ہے۔ میری تقریر اندر میں کنیاں حدیثاں تانوں سنائیاں نے، یار اللہ دے بندیا چل اے جڑی حدیث بیان کیا کرنا، اے حدیث یاد کر لے اور پہنچا اپنے جناب گھر والیاں نوں، پہنچا اپنے محلے والیاں نوں، پہنچا اپنے شہر والیاں دیہات والیاں نوں، حدیث میرے نبی دی سنانا، چہرے تے رونقاں آ جان گیاں، دعا ہے میرے کملی والے دی دعا۔ لوگ آندے نے مولوی بڑے موٹے تالے ہوندے، مولوی بڑے سونے سلکھے بڑے ہوندے نے، بڑے پاک کے اندر بھائی نبی پاک دیاں حدیثاں بھی مولوی سناندے نے۔ یہ دعا ہے کملی والے دی، آخر مولویوں جڑا بڑا چنگا مار سڑی جانا ہے تے تو ہی حدیثاں سنا لے۔ مولوی بڑے جناب ہوتے، اچھا کبھی پوچھ رہا ہوں کہ آدھے نہیں مولوی بڑا کے ملا کی کرنا بھوکا مر جائے گا، کبھی آدھے نے مولوی کھانے ہی بڑا، پتہ نہیں کہڑے پاسے جا کے مولوی موٹے بھائی تاں ہی ہوتے نا، اللہ کے نبی کی دعا ہے اللہ دا چہرہ کرو تازہ رکھے، آباد و شان چنگا کھاوے تے سونا پاوے، جڑا میرے نبی دی حدیثاں سناوے۔ علماء حدیثاں تسی دیکھ لو پورے مجمع اندر سٹیج تے دیکھ لو، علماء دے چہرے تو روشن نظر آنے، رونقاں نظر آنے، ماشاءاللہ 12 بجے ساری زندگی حدیث سنائی نہیں نبی پاک کی کسے، دوڑے ماریے بڑے ہوندے نے، گانے بڑے ہوندے نے، موسیقی بڑی ہوندی ہے، پوری پوری فلم کی سٹوری بیٹھ کے سنا چھڈن، یہ حدیث کو سنا رہے ہیں مالیاں میں کھا اور بھائی نبی پاک کی حدیثاں سناؤ، صبح صبح اٹھنا ہے فیس بک کے اوپر گندی ویڈیو دب کے اپلوڈ کرنا، واٹس ایپ تے فیس بک تے گندا لٹریچر لوگوں کو پیش کرتا ہے۔ ایک ایس فقیر کی گل یاد رکھی، مر جانا ہے دنیا چھڑ جانا ہے، اے جڑا تو گندا لٹریچر شیئر کیتا ہے نا، جڑی گندی ویڈیو تو فیس بک تے لائی ہے، یہ نہیں مرنی ہے قیامت تک ہی چلنی ہے۔ تے جنے لوگاں ویکھنیاں نا تے مینوں 2 لاکھ ویو پیا ہے، 2 لاکھ گناہ بھی تیرے کھاتے پہ ہے، اے نہیں پتا جڑا گناہ دا یا نیکی دا آغاز کرے، قابیل نے اپنا بھائی قتل کیتا سی، دنیا دا سب تو پہلا قتل بھرا نے کرا، ماشاءاللہ ہم صاحب مرحبا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے محبوب امام، اللہ امن قبول فرمائے، اپنا بھرا قتل کیتا سی، اللہ نے نبی نے فرمایا قیامت تک جتنے لوگ قتل ہوں گے قابیل برابر دا شکر کے گناہ، اسی جناب اٹھنے آتے گندی ویڈیو لانے ہیں فیس بک تے گندا لٹریچر شیئر کرنے ہیں لوگوں کے سامنے، اور بھائی اگے بڑیاں اپنے کو دیکھیاں اگے انہیں گناہگار بندے ہیں تو ان کو نواں کام گناہ والا سلسلہ جہاں مرن تو بعد بھی نہ ختم ہو گئے، اللہ کا نام لے کے نام کام کریا کرو، اگر کرنا ہی ہے کہ لکھ پھر میرے نبی دی حدیث فیس بک دے ہوتے، لکھ قرآن پاک کی آیتاں فیس بک دے ہوتے، لکھ میرے نبی دا فرمان فیس بک دے ہوتے، اللہ کی قسم ہے جتنے لوگوں تک پہنچے گی، جتنے لوگ پڑھیں گے، جتنے لوگ انہیں دوی برات حاصل کریں گے، برابر کا ثواب شریک ہو جائے گا۔ ایک قیامت تک میرے نبی دی حدیث فیس بک کے ذریعے پھیلتی جائیں گی، دنیا میں پھیلتی جائیں گی، لوگ پڑھتے جان گے، سنتے جان گے، حضرات محترم تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا، اللہ تعالیٰ کرن تو بعد ہی کے وجہ دیں گے، حدیثاں سنانیاں نے، چہرے تر و تازہ ہو جان گے، رونقاں آ جان گیا، چہرے تے رونقاں انشاءاللہ شہادہ لگن لگ جائے گا، اگر میرے نبی دی حدیثاں سنائے گا، میرے پیغمبر دے فرمان سنائے گا، اللہ پاک میں کئی دفعہ تقریر گل سنائی، میں درشا صادقہ بات علاقے چ بیان کرن گیا تے مینوں نہ موضوع تا عدل و انصاف، میں پونے 2 گھنٹے تقریر کی عدل و انصاف کو تے یہی نہ اگر کہ سارے نے کو جیسا سلوک کیتا جائے، کوئی آگا نہیں کو اگر سارے نے نہیں تے میں تقریر کرنی کھانا کھان جا رہا سی، تانوں پتہ ہے کہ ہر مسجد وچ ایک بابا جی بھی ہوندے نے، بابا جی اللہ نے بابے کو سلامت رکھے، مسجداں دی رونقاں بھی انہاں نال نہیں، وہ بابا جی میرے پیچھے پیچھے بھی مولوی بڑا درد اتنے گیا کہ کھانا تمہیں پتا بھی جلسے کے عوام واسطے ہوتے ہیں چوڑ، تو تمہیں اطلاع دینا تھوڑے واسطے بھی ہے کہ سامنے میں بیٹھیاں ہے کہ جی مولوی واسطے مال چنگا ہوتا تھا، بولتے ہیں کہہ رہا ہوں کہ بکرا سی مچھلی سی، کہ میں پہلا لقمہ توڑیا تو بابا دروازے کھڑا سی، انہوں نے کہا مولوی جی یہ ادھر ہو رہے میں نے کی مطلب آدھا اوکے سانو پونے 2 گھنٹے کو لائے گی کو جا سارے نہ اسی چوڑ کسی بکرے یہ لادا میں کہا بابا جی گل سمجھتے ہیں کہ سانو نبی پاک کی دعا لگی ہوئی، میرے نبی نے فرمایا اللہ سونے چہرہ تر و تازہ رہے، آباد و شاد رہے،
سنے پھر سن کے یاد کرے کیویں سنے اور جو لوگاں نوں سنائے تسی سناؤ کہ نا حدیث نبی پاک دی لوگاں نوں حدیثاں سنانیاں نے حدیثاں میرے نبی دے فرمان میرے نبی دے بول پہنچانے نے لوگاں تک لو قاری صاحب آگے میں گل مکانا او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوں گھول میرے مدنی دے میٹھے اے جڑے کئی بار کہندے نا موسیقی روح دی گدا ہے انہاں حدیث توجہ نال سنی نہیں انہاں نبی پاک دے بولاں دا پتہ ہی نہیں لگا موسیقی کی کوئی گندی روح دی گدا ہوئے گی چنگیاں روحاں دی گدا اللہ دا قرآن تے سنے نبی دا فرمان ہے میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوں گھول دیندے کنا وچ رس نوں گھول آقا جی دے قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من میری یہ مجبوری ہے من یا نہ من میری یہ مجبوری ہے او مینوں امتی دے در تے نہ رول مینوں امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جب بولے قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے جاکے رب دے قرآن نوں تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم فرمایا انہاں کول سنیا زکات لے لو انہاں دعاواں جو پتہ لگا دعا ہوں لبنی جڑا زکات دینے گا نہیں کوئی دعا نہیں لبنی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے میں سالیاں سی دو میں ایک بجے پڑھنے قاری صاحب پڑھ دیں گے انشاءاللہ پھر اللہ نے موقع دیتا ہے السلام علیکم